اسلامباد دا دھرنا 15 دن داخل دیا وزارت داخلہ دھرنا ختم کراون سانگے تمام مقاتب فکر دے علماء دا اجلاس اج طلب کا گدا مظاہرین دا وزیر قانون دے استعفے تک مذاکرات تو انکار وزیر اعظم شاہد خاقان عباسی نال وزیر اعلی حسین مراد علی شاہ دی ملاقات صوبے جاری وفاقی ترقیاتی منصوبے تے مجموعی صورتحال دی گال موہر سیاسی امور تے بھی غور کیتا گیا ملاقات وچ گورنر حسین زبیر عمر بھی موجود ہیں خیرپور شاہ حسین بائی پاس تے کولے نال بھریا ٹرک وین تے الٹ گیا 20 بندے جاں بحق تے 7 زخمی لاشاں تے زخمی سول ہسپتال منتقل پورے ملک سردی دیرے لگ دے پہاڑی علاقے چ برفباری کلا تے درجرات منفی 7 کالا مچ منفی 5 استور تے گلگت چ منفی 4 تے دیر کوئٹہ سکردو چ منفی 3 ریکارڈ کیتا گیا